الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابہ أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى قال الله تبارك وتعالى في مقام آخر مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما درود پاک سارے حضرات اللہم صلی علی سیدنا و مولانا محمد و بارک وسلم جائیں آل دا ذکر قرآن چہے تے اون آل کو من گستاخ نتھی جائیں کربل دین دا ساتھ دیتے اس لال کو من گستاخ نتھی تے چم چوکھٹ چارے یاراں دیا تے ہر گال کو من گستاخ نتھی اکرام خدا دا واسطہ ہی لجپال کو من گستاخ نتھی لجپال حسین دی عظمت دا تے این جمل جہان تے چرچا ہے مرج البحرین دا موتی ہے ایندہ ہر اسمان تے چرچا ہے تے اے پتر خدا دے شیر
دا ہے تے ایندا ہر میدان چ چرچا ہے اے سانول واحد کاری ہے جیندا نوک سنان تے چرچا ہے رسول نانا بابا علی اجے بھی پوچھ دیں حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھ دیں حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھ دیں حسین کی جے تک تسا نہ پڑھ سو میں پڑھدا رسا رسول نانا بابا علی اجے بھی پوچھ دیں حسین کی ماں حسین دی نبی دی دھیے اجے بھی پوچھ دیں حسین کی گودے نبی وچ حسین پلیا یہ تیرا سونا امام جھلیا گودے نبی وچ حسین پلیا یہ تیرا سونا امام جھلیا حسین پنجتن حسین پنجتن دا پنجواں جیے اجے بھی پوچھ دیں حسین کی زیادہ نہ پڑھو ایو جملہ پڑھو حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھ دیں حسین کی جے کو تخت یزید تے تک نہیں پئی تے ساڈا پیر حسین نوابے جائیں 121 تیراں دا دیتا صبر دے نال جوابے تے جائیں اپنے چھیما بچڑے دے تے لایا لہو دے نال خضابے ایندے عشق چ ظفر جے ہنج نکلے تاں کئی سو نفل ثوابے رسول نانا بابا علی اجے بھی پوچھ دیں حسین کی کائنات ملد جملہ پیا دینا حیران سب ہن یزیدی ٹولے بغیر دھڑ دے حسین بولے حیران سب ہن یزیدی ٹولے بغیر دھڑ دے حسین بولے شہیداں دی اے زندگی اجے بھی پوچھ دیں حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھ دیں حسین کی ای جگ دنیا تے لج پالی دی تے تصویر دا نام حسین جائیں کفر دا سینہ چاک کیتا اس تیر دا نام حسین اوے در اصل اسلام دی دنیا تے
تے تشہیر دا نام حسین میں کیوں نہ گوہر فخر کراں ساڈے پیر دا نام حسین رسول نانا بابا علی اجے بھی پوچھ دیں حسین کی ماں حسین دی نبی دی دیئے اجے بھی پوچھ دیں حسین کی تمام تعریف و توصیف اللہ جل وعلا دی لا تعداد درود و سلام بحضور سرور کونین نبی الحرمین امام القبلتین جد الحسن والحسین آبدی برگاہی بھی قسمنا دے اندر بے شمار درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد محتشم مقتدر مہربانوں قدردانوں دوستوں احبابوں دعا گو ہاں اللہ کریم اج دی یہ سونی سالانہ ذکر امام علی مقام دی عزت و عظمت والی محفل اللہ اپنی بلند بارگاہ دے اندر قبول اور منظور فرماوے انجمن فدیان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے زیر انتظام ہر سال دی طرح بڑی ہی عقیدت نال بڑی ہی محبت دے نال کاوش کوشش انتظام انصرام کر کے نوجوان اس محفل دا انتظام کر دیں دعا کرداں اللہ کریم نوجوانہ دی محنت تھوڑا سادہ آمنا امام علی مقام امام حسین دا ذکر کرنا اللہ اپنی بارگاہش قبول اور منظور فرماوے اج دی جلی دیوارے کہیں تعارف دی محتاج دیوار نہیں اج دی دیوار بارگاہ خدائی چو منگن دی دیواری میرا ویر دامن پھیلا کے بے حسنین دا نانا کرم کرے سی زہرا دا بابا مہربانی کرے سی تیرے سادے منگن دی وچ دیرے اس کریم ذات دے لیمن دی وچ کوئی دیر نہیں میرے کریم نبی دے غلاموں میں اس حسین دا ذکر کرنا ہے جیڑا حسین جمعی مدینے دے وچے جیڑے حسین دا بچپن مدینہ جیڑے حسین دی جوانی دے حسین لمحات مدینہ طیبہ دی سرزمین دے اتے گزرن اللہ گواہے میرا امام مدینہ طیبہ دی سرزمین دے اتے ٹرہان نال علی اکبر پاک ہویا نال قاسم پاک ہویا یا والکہویل نال غازی عباس ہویا میرا امام مدینہ دی کہیں گلی دی وچ گزریا لوگ اپنے کاروبار بند کر کے ایک دوجہ کو آکھے نا یار سیدان دے حسن دی کیا بات ہے سید جدہ مدینے دے وچ ٹر دین کیڑے پیارے لگ دین کیڑے چنگے لگ دین کیڑے سونے لگ دین اس حسین دا ذکر کرنا ہے جس حسین دے بارے اللہ دے قرآن دا اعلان ہے میرے مالک نے فرمایا مرج البحرین یلتقیان بینہما برزخ اللہ یبغیان کہ میں علا کل شین قدیر ذات نے دو دریا جاری کیتے کتنے دریا سارے بولے سو انشاءاللہ گال بنوے سی میں رب ہو کے دو دریا جاری کیتے عزت والے دریا مقام والے دریا مرتبے والے دریا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک روایت کریم نبی دی بارگاہ عرض کی تھی یا رسول اللہ اس آیت پاک دے اندر مالک نے دو دریاواں دا ذکر کیتے اتھاں دو دریاواں تو مراد کیڑی ذاتی میرے کریم نبی دے غلاموں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صدیق ان علیوں و فاطمہ بحران امیقان من العلم اے میرا سونا صدیق اتنا ایک دریا تو مراد مولا مشکل کشائے بے دریا تو مراد سیدہ فاطمہ الزہرا اے جڑے ویلے دو دریا جاری تھے نا اللہ قرآن اعلان کیتا یخرج منہم اللؤلؤ والمرجان
جڑے ویلے دو دریا ملن عزت والے دریا شان والے دریا چلن انہوں میں تخلیق کیتا ہے بل اے دریا ملن جڑے ویلے مل گئے انہاں دریاواں دے وچوں موتی پیدا تھے انہاں دریاواں چوں موتی پیدا تھے او عزت والے موتی ایک موتی دا نام لؤلؤ بے موتی دا نام مرجان ہے اتھیں علماء تفسیر نے لؤلؤ تو مراد کہندی ذات کی دیئے مرجان تو مراد کہندی ذات کی دیئے لجپال نبی دے غلاموں لؤلؤ تو مراد امام حسن مجتبی مرجان تو مراد سید الشہداء یعنی اللہ اعلان پیا کرین دے میں عزت والے دریا میں شان والے دریا میں مقام والے دریا کائنات تے ہوتے بھیجن تخلیق کیتن دریا جاری تے ساری تھیں اے دریا جڑے ویلے ملن انہاں دریاواں دے وچوں دو موتی پیدا تھیں ایک موتی دا نام امام حسن مجتبی بے موتی دا نام سید الشہداء یعنی اللہ اعلان پیا کرین دے عزت والے دریاواں جو جڑے موتی پیدا تھیں او شہزادہ ایک دا نام امام حسن ہے تے بے دا نام امام حسین ہے میں ای گھرانے دا ذکر کرنا ہے آسے پاسے دیاں گلاں نہیں کرنیاں کیونکہ مخصوص آج دا محرم دی دیوار خالصتاً ذکر حسین دی دیوار ہے جڑے ویلے امام لجپال نبی دے خلیفہ اول حضرت ابو بکر صدیق دا ذکر آندہ ہے اساں ذکر کر دیں آئے جڑے ویلے حضرت عمر پاک دی شہادت دی دیوار آوے اساں ذکر کر دیں آئے جڑے ویلے حضرت عثمان دی شہادت دی دیوار آوے اساں ذکر کر دیں آئے کہیں صحابی رسول دی شہادت دی دیوار آوے ذکر کر دیں آئے آج نبی دے گھرانے دی دہاڑی آج حضور دی آل دا ذکر آسے پاسے دیاں ذکرہ نہیں کرنیاں کیونکہ میرے کریم نبی دے غلاموں میرے لجپال دا ذکری ایسا اچھے ذکری ایسا لطیف ہے ذکری ایسا حسین ہے اے ذکر صرف اینوں دی سرزمین تے نہیں پیا تھیندا اے ذکر صرف ضلع خوشاب دے اندر نہیں پیا تھیندا اے ذکر صرف پاکستان دی سرزمین تے نہیں پیا تھیندا اے ایسا آفاقی ذکر ہے اے ایسا اچھا ذکر ہے اے ایسا لطیف ذکر ہے اے ایسا حسین جبر ہے اے ذکر میدان قیامت جی تھی سی میدان قیامت تو بعد جنت جی امام علی مقام دا ذکر تھی سی جنت جی امام علی مقام دا ذکر ان دی وجہ میرے امام کوئی ذاتی اقتدار واسطے مدینہ نہیں چھوڑا میرے امام کوئی کرسی دے لالچ واسطے مدینہ نہیں چھوڑا اسلام دی عزت واسطے اسلام دی بقا واسطے راہ خدا سب کچھ قربان کی تے تاجدار گولڑا نے قلم چاہ کے کیا خوب فرمایا ہے کہ اے امام کربلا تک ہی کہاں شان و وجاہت تیری دونوں عالم میں تیرا نام بڑا بات بڑی لوگ دیکھیں گے حشر میں اعزاز تیرا اے ولی ابن ولی صبت نبی جان علی جھوم کر جو ہم سنائیں گے ترانہ تیرا تیری خاطر ہمیں بخش دے گا نانا تیرا میرے امام دا ذکر میں انہاں موتیاں دا ذکر کرنے انہاں موتیاں چو ایک موتی جندہ نا امام حسین ہے اللہ گواہ ہے اے حسین کون ہے جس حسین نو میرے کریم نبی نے زندگی دی اندر کئی مرتبہ اپنی زبان جو سائیے تے میرے حضور دی زبان دے ہوتے جملے سرکار فرمائنے ہیں اللہم انی احبہو فاحبہو واحب من یحبہو اے اللہ میں بھی حسین نال محبت کرینا تو بھی حسین دے نال محبت کر تے جڑا میں دے اس شہزادے نال محبت کرے تو اون دے نال بھی محبت کر یعنی اللہ محبوب مالک دی بارگاہ دے وچ عرض پیا کرین دے کیڑی عرض ہے اللہ میں بھی پیار کرینا تو بھی انہاں دے نال پیار کر تے جڑا انہاں دے نال پیار کرے تو اون دے نال بھی پیار کر یا ول میرے حضور دی زبان دے اوتے جملے ہوویں نا میرے حضور فرماویں نا من احبہما فقد احبنی ومن ابغضہما فقد ابغضنی جے انہاں دوہاں شہزاداں دے نال محبت کیتی ہے اس میں محمد دے نال محبت کیتی ہے جے انہاں دوہاں دے نال بغض رکھے اس میں مصطفیٰ دے نال بغض رکھے یا ول کہ مقام تے میرے مصطفیٰ فرماویں نا احب اللہ من احب حسینا جے حسین دے نال محبت کیتی ہے اس میں مصطفیٰ دے نال محبت کیتی ہے یا ول کریم نبی فرماویں نا الحسین منی وانا من الحسین حسین میرے وچوں ہے میں حسین دے وچوں ہاں میرے کریم نبی دے غلاموں لجپال حسین مدینہ طیبہ دی سرزمین دے اوتے لجپال نبی دی بارگاہ وچ آوے ہاں نا میرے کریم نبی
اپنے شہزادے دے جسم کو چمے نہیں ہا ول سنکھے نہیں ہا صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ ہر نانا اپنے ڈوترے نال بڑا پیار کریں دے بڑی محبت کریں دے لیکن تہاڈی محبت دا عجیب سلسلے چم دے ہی وے سنگ دے ہی وے میرے کریم نبی فرمایا صحابہ چمداں شہزادن پوترن ڈوترن جان تو بھی پیارن سنگدا تا ہاں جو انہاں شہزاداں دے وچوں میں مصطفیٰ کو جنت دی خوشبو آندی ہے میں مصطفیٰ کو جنت دی خوشبو آندی ہے اس حسین دا ذکر پیا کرینا میرا ویر مدینہ طیبہ دی سرزمین عشاء دی نماز لجپال بلال اذان دیتی ہے کریم نبی عشاء دی نماز دی تیاری کیتی ہے لجپال نبی دے سارے صحابہ مسجد نبوی دے اندر حاضر تھی گئے نماز دی تیاری پئی تھیندی ہے میرے کریم نبی مصلی امامت دے اوتے آئے جڑے ویلے میرا سونا نبی مصلی امامت دے آئے نا سرکار ثنا پڑھیے ثنا تو بعد میرے لجپال نبی نے قرات شروع کی تھی جنا قرآن صاحب قرآن پڑھے نا والو سنن والے حضور دے غلامن جنتی جماعت آئی حضرت ابو بکر صدیق جے جنے بھی اس جماعت دے وچ حاضران قرآن صاحب قرآن پڑھے سنن والے حضور دے غلام امام علی مقام امام حسین دے کنہ دے ہوتے نانے دی آواز دی تلاوت پئیے اپنے گھر دے وچوں ٹرے ایویں ٹر دیاں مسجد نبوی دے وچ آئے صحابہ دیاں صفاں نو چریندا نانے نبی دے مصلی امامت دے قریب ونج کھڑے کہیں ویلے نانے دا چہرہ دے دے کہیں ویلے جنتی جماعت کو دے دے کہیں ویلے نانے دا چہرہ دے دے کہیں ویلے حضرت ابو بکر صدیق عمر عثمان پاک نو دے دے نانے رکوع کیتے رکوع تو بعد نانے سجدہ کیتے لجپال نبی سجدے چ گئے میرے کریم حسین کیڑا کم کیتے لجپال نبی دی مہر نبوت تے سوار تھی کے نانے دیاں زلفاں کو مہاراں بنا کے خدا دی نماز دے اندر مصطفیٰ دا نواسا کھیڑدا بیٹھے میرا حسین کھیڑدا بیٹھے نماز کہیں دیئے سارے بولو نماز کہیں دیئے خدا دیئے پڑھاون والا کونے مصطفیٰ ہے واہ حسین تیری عظمت کو زمانہ سلام بیا کریں دے نماز خدا دی پڑھاون والا مصطفیٰ پڑھن والے صحابہ کھیڑن والا حسین نماز خدا دی پڑھاون والا مصطفیٰ پڑھن والے صحابہ نانے دی مہر نبوت دے اوتے کھیڑن والا حسین کہیں دوترے دے کھیڑے ضلع خوشاب دے وچوں کھیڑاونے آمن بابا ڈھیر پیسہ والا ہووے دوترے دے کھیڑونے سرگودا شہر دے وچوں منگوا گھندے واہ حسین تیری عظمت کو سلام تیرے کھیڑونے واسطے مصطفیٰ دی مہر نبوت حاضری لجپال نبی دا نواسا سر کریم نبی دا سجدے دی اندر اے مہر نبوت دے بیٹھے میرے کریم نبی ترائے تسبیحاں پڑھیں حسین نہیں لتھا 5 پڑھیں حسین نہیں لتھا 7 پڑھیں حسین نہیں لتھا 9 پڑھیں حسین نہیں لتھا 11 پڑھیں حسین نہیں لتھا 13 پڑھیں حسین نہیں لتھا بارگاہ خدا اچ میرے مصطفیٰ نے عرض کیتی ہے مولا 13 تو ود پڑھدا جڑا شریعت دا قانون بنایا می قانون ٹرٹ دے اگر سر چینا حسین زمین دے اوتے آندے میرے کریم نبی دے غلاموں جڑا مصطفیٰ نے عرض کیتی ہے نا بارگاہ خدا اچ میرے مالک نے فرمایا جبریل جی رب جلیل ون یار کو آنکھ تو سجدہ ودھا نمازی میڈیے حسینی میڈے نمازی میڈیے حسینی میڈے علماء تو پوچھو تفسیر دیاں کتابہ دا مطالعہ کرو میرے امام علی مقام لجپال نبی دے مہر نبوت تے کھیر دے رہن لجپال نبی سر سجدے 70 تسبیحاں لجپال نبی نے پڑھیں حسین اپنی مرضی دے نہ لتھے لاہ کے گھر دے وچ گئیے جتھا اماں قرآن بیٹھی پڑھ دیئے گئیے نا اماں دے کول اماں ایک نواں کم چکیتم میرے مصطفیٰ دی پاک بیٹی نے فرمایا بچڑا کیڑا نواں کم کیتئی اماں مسجد نبوی وچ گئیاں نانا اللہ دی نماز کھڑا پڑھیندا آئی صحابہ دی جماعت پچھوں آئی نانے رکوع کیتے نانے سجدہ کیتے میں نانے دی مہر نبوت تے سوار تھی کہ نانے دی زلفوں کو مہاراں بنے داریاں جدا اماں اے جملے سنن نا
اما دیاں اکھاں چوں ہنجوں لڑ پئیں رومن لگ گئی ہے سیدہ زہرا نے فرمایا میرا بچڑا حسین میرا بابا اللہ دی نماز پیا پڑھدا ہے عبادت خدا دی پئی تھیندی آئی تے میرے بابے دی نماز وچ خلل لیتے تے میرے بابے نو تکلیف دیتی ہے جدا اما رونی ہے حسین قدماں دے اوتے ڈھائے پیے اما تو ناراض ہوویں میں حسین دے کولوں اے برداشت نہیں تھیندا اگر نانا ناراض ہے میرے نال ٹر میں نانے کولوں معافی منگنا میری تو بھی سفارش کر لجپال نبی دی بیٹی نے اپنے گھر دا دروازہ بند کیتے امام حسین کو نال لائے کریم حسین دی پاک اما اون گھر دے وچ گئی ہے جتھاں اللہ دا نبی بیٹھے میرے کریم نبی فرمایا بیٹی ادھی رات دے ٹائم کیویں آمن تھی ہے جاگ دے پے وے ایک دفعہ سارے آکو واہ واہ حسین آباب ذی وقار میرے کریم نبی دے غلاموں سونے نبی نل پیار کرن والے ہو سیدہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ خاتون جنت ملکہ کونین سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ اپنے بچڑے حسین کو نال لائے چلدیاں بابے نبی دی بارگاہ دے وچ گئی ہیں لجپال نبی اٹھی کے اپنی بیٹی دا استقبال کیتے میرے کریم نبی نے فرمایا بیٹی ادھی رات دے ٹائم میرے دروازے تے کیویں آ گئی لجپال حسین دی پاک اما جانی میں ہاتھ بدی کھڑی ہے ادھیے بابا نبی تو مسجد نبوی دے وچ اللہ دی نماز پہ پڑھیں دے ہاوے میرا لجپال بچڑا کھیردا تھوڑی مہر نبوت دے اوتے سوار تھی گئے تھوڑیاں زلفاں کو مہاراں بنیندا رہیے تھوڑی نماز دے وچ خلل آ گئی میں حسین دے طرفوں معافی منگن واسطے تھوڑے دروازے دے اوتے آئی ہاں لجپال نبی دیاں اکھاں چوں ہنجوں لڑ پئیں سیدہ دے جملے سن کے ایویں لجپال نبی دیاں اکھاں چوں ہنجوں لڑیں جی میں تسبیح دے دانے ترٹ کے زمین دے اتے ڈھانے میرے کریم نبی نے لجپال نبی نے امام حسین کو اشارہ کیتے میرا بچڑا حسین میرے قریب تھی ون لجپال حسین ایویں نانے دے قریب تھی گئے میرے کریم نبی نے اپنے بچڑے کو گود دے وچ پائے تے میرے سونے نبی فرمایا بیٹی اس راز دے وچ تو دخل نہ دے تے تکلیف دا جھٹ نبویسی اج اے ازمائندے نانے کو کل نانا چا ازمائسی تے ہن چار دیواراں وچ دنیا دے تے اتھوں ٹر ونجنے پردیسی جیڑا مہر نبوت تے باندھا ہے این دی لاش نو کوئی نہ چیسی اللہ تیریاں محبتاں قبول فرماوے اللہ اے درد سلسلے قبول فرماوے میرے کریم حسین دا ذکر سنن والے ہو لجپال حسین دی پاک ماں نانے نبی دی بارگاہ دے وچ عرض کھڑی کرین دیئے میرے کریم نبی نے فرمایا بیٹی اے نانے تے نواسے دا معاملے اج اے ناز منے دا پیے کل ٹائم آسی ناز مناون دا بدلہ دیونا پوسی کل کربلا دی سرزمین دے اتے میرے حسین قربانیاں دیونی ہیں میرے حسین اکبر کو قربان کرنا ہے اصغر کو قربان کرنا ہے اون محمد دی جوڑی نو قربان کرنا ہے لجپال حسین دے غلاموں میرے کریم حسین دا ذکر سنن والے ہو ویلا گزردا پیے ٹائم گزردا پیے ایک ایوار ایسی بھی آ گئی ہے لجپال حسین اعلان کیتا ہے کل مدینے چو الوداعی سلام ہے کل مدینے دا آخری دیوارے کل مدینے چو اساں سفر کرنے نانے محمد دے دین واسطے اساں مدینے کو چھوڑنے میں ادا میرا ویر کائنات ہکو شہر تہے
جڑے شہر کو چھوڑن لگ اکھاں چوں ہنجوں لڑ پوندیاں زارو قطار بندہ روون لگ ویندے اللہ پیسے دے بندہ مدینہ طیبہ دی سرزمین دے اتے ونجے جڑے ویلے آڈر آ ونجے جو کل مدینے چوں الوداعی سلام کر کے مکے دی سرزمین تے ونجنے میں آدھا میرا ویر ساری رات حاجی گنبد خضرا کو دے دے رانے اکھاں چو ہنجو وہیں دے رانے سرکار دے قدمین لے پاسوں پائے کے دعا مگ دے رانے تے اس حسین نے 54 سال مدینہ طیبہ دی سرزمین تے گزارے اللہ جانے میرے حسین مدینہ طیبہ دی سرزمین نو کی میں چھوڑا ہو سی لجپال حسین کربلا دی سرزمین دے اتے کی میں گیا ہو سی لجپال حسین مدینے پاک دی سرزمین کو چھوڑے میں ادا میرا ویر آ بکھر دے علاقے دے وچ آوان زمینی مفتری نام پلاٹی مفتری نام گھر بھی اتے بنا کے دینا اکسیں باروی سیب وطن بڑی شے وطن دی دیگر یاد آویں دیئے جڑا وطن یاد آن دے ول دل کو سکون مل دے ساکو اپنے وطن دے نال ایڈا پیارے جڑے حسین دا وطنی مدینہ جڑے حسین دی جوانی بھی مدینہ طیبہ دی سرزمین دے اتے گزریے او لجپال حسین جڑا مدینے دی سرزمین کو چھوڑ کے کربلا دی سرزمین دے اتے گئیے 2 محرم کو سیدان دے ڈیرے لگے 3 محرم گزریے 4 محرم گزریے 5 محرم گزر گئیے 6 محرم گزر گئیے 7 نو سیدان دا پانی بند تھی گئیے تاریخ کربلا دا مطالعہ کر پانی بندے اللہ دے قرآن دی تلاوت بند نہیں پانی بندے سجدہ گزا نہیں تھیا 8 محرم گزریے پانی بندے اللہ دے قرآن دی تلاوت پہ تھی دیئے 9 محرم گزریے پانی بندے ولوی خیامچ اللہ دا قرآن پیا پڑی دے جدان دادی رات آئیے ساری رات خیامچوں قرآن دی آواز پہ آن دیئے کہیں خیمے دے وچوں سورت رحمان دی آواز پہ آن دیئے کہیں خیمے دے وچوں سورت ملک دی آواز پہ آن دیئے ساری رات خیام حسین دے وچ قرآن پیا پڑی دے لجپال نبی دے غلاموں تہجدیاں گھڑیاں برابر تھیں میرے کریم حسین دی پاک بھین سیدہ زینب ایک کون بی بی ہے جڑے ویلے اے بی بی جمنی آئی نانا غزوہ تبوک دے اتے آئی نانا واپس واللہ سیدہ زہرا چاڑی تھی میرے کریم نبی اپنی بچڑی کو گودے وچ پائے لجپال نبی دیاں اکھاں چو ہنجوں لڑ پئین رومن لگے میرے کریم نبی دے غلاموں سیدہ زہرا ہاتھ بن کے عرض کریں دیئے ادھیے بابا نبی تھوڑی شریعت دا مسئلہ جو دھیاں دے جمن تے رویدہ نہیں کیوں پہ رون دے ہو میرے کریم نبی نے فرمایا بیٹی دھی سمجھ کے نہ رونا ایندی زندگی دے وچ جڑے دکھاں دے پہاڑے میں انہاں پہاڑاں دے دید پا کے رونا میں انہاں پہاڑاں دے اتے دید پا کے اکھاں دے وچوں ہنجوں واہے او سیدہ زینب میں ٹردی ویر دے خیمے دے وچ گئی ہے علی اکبر دا بابا اللہ دا قرآن بیٹھا پڑھ دے جداں بھین دروازے دے اتے آئیے لجپال حسین اللہ دے قرآن دی تلاوت بند کیتی ہے میرے کریم حسین اٹھی کے بھین دا استقبال کیتے میرے لجپال حسین دی بھین ہاتھ بدی کھڑی ہے ادھیے میرا ویر حسین میری 18 سالہ دی محنت علی اکبر کو آکھیا آج کربلا دے ٹپے تے کھڑ کے اذان چڑے ویا والقیامت تک کوئی موزی اذان کو بندی نہ کر سکیا لجپال حسین دا ذکر سنن والے یو سیدہ زینب جڑے ویلے جملے بولے میرے کریم حسین فرمایا میری بہن تو میرے ہر دردی حصہ دارے تو میرے ہر راز دی محرم تیرے حکم دی تعمیل تھی سی علی اکبر اذان ضرور دے سی لجپال حسین دا ذکر سنن والے یو میرے کریم حسین او خیمے دے وچ گئے جتنا 18 سالہ دا جوان علی اکبر اللہ دا قرآن بیٹھا پڑھ دے میرے کریم حسین دا بچڑا اٹھی کے بابے دا استقبال پیا کریں دے لجپال حسین دے شہزادے بابے دے اگوں ہاتھ بدن نگاہاں جھکائی کھڑے میرے کریم حسین فرمایا بچڑا میرا 14ویں رات دا چن اکبر
تے سونیاں دا سلطان تیری فجری روشنی مک ونجنی میڈا لازے دا مہمان تے تائیں وچ کربل دے کس ونجنے تے تھی سی پیو کو بہو ارمان آج حسرت ہے تیری پھپھیاں دی اٹھی دے اکبر آزان علی اکبر پاکی میں بابے دے اگو ہاتھ بدی کھڑے آدھے بابا حسین اذان ضرور سنے نام میرے بھی ایک جملے میری بھی ایک چھوٹی جڑی عرضی ہے میری بھی عرضی سنوا والاذان دے مہا میرے لجپال حسین فرمایا بچڑا تیری کیڑی عرضی ہے ایمیں ہاتھ بن کے عرض کریں دے آدھے بابا حسین تیریاں بھینی کو میں اذان سناواں تیریاں بھینی کو میں اذان سناواں تے میری بھین مدینے رائے گئی تساں حکم دیتا وچوں محمل دے چپ کر کے سغرا لائے گئی تے کچھ مٹی کٹھی کر بیٹھی تے میرے پیر کجی دی رائے گئی جڈاں کنڈ کر کے میں ٹریا ہم پچھوں ویر سدی دی رائے گئی اللہ تھاڑیاں محبتاں قبول فرماوے لجپال حسین دا ذکر سنن والے ہو علی اکبر کربلا دی سرزمین دے ہوتے بابے دی بارگاہ ہاتھ بدی کھڑے نگاہاں جھکا کے عرض کھڑا کریں دے آدھے لجپال بابا ہر بھین اپنے بھیرا دے نال بڑی محبت کریں دی دنیا دی عام بھین دا اے حال ہوں دے بھین دا ویر ٹر ونجے جیڑی پردہ دار ہوئے پردے بھول ویندی ویر پکھر دے علاقے دے وچ وسدا ہووے بھیڑ خوشاب دے علاقے دے وچ وسدی ہووے اچانک خبر آ ونجے ویر جیڑی پردہ دار ہوئے پردے بھول ویندی ہے ویر دی لاش دی وارث بن دیئے میں تا آدھرانا کوئی بھیڑ گوارا کر نہیں سکدی تے جڈاں سن گھنے موت بھرا دی کر ویرون آندی ہے ہووے جتنی منزل زیادی تے ایک بھین ڈٹھی وچ طیبہ دے تے جگو رہ گئی تانگ بھرا دی جداں دی دامی دا ڈھل گیا ہائی تھئی آس ختم سغرا دی او لجپال حسین علی اکبر پاک نو جملے بولے میرے کریم علی اکبر پاک کربلا دی سرزمین تے آواز لیتی ہے اللہ دی اذان پڑھیے اذان مکمل تھی گئی ہے نماز دیاں گھڑیاں برابر تھی گئی ہیں میرے کریم مصلی امامت دے اتے آئے نو غازی عباس صفہ صدیاں کی دیئے قاسم پاک تکبیر آکیے اللہ دی نماز مکمل تھی گئی ہے نماز تو بعد فوج حسین ترتیب دیوان دا ٹائم آگئی ہے تاریخ کربلا دا مطالعہ کر مؤرخ لکھ دیں کربلا دا پہلا شہید غازی عباس ہے کہیں مؤرخ نے لکھے کربلا دا پہلا شہید علی اکبر ہے کہیں تاریخ دے راوی نے لکھے کربلا دا پہلا شہید اونت محمد ہے لیکن میں لجپال حسین دا ذکر کرنا ہے میرے قریب حسین دا ذکر سنن والے اور رائے خدا شباز قربان پہ تھی اکبر بھی اکبر دے حوالے اصغر بھی اکبر دے حوالے اون محمد بھی اکبر دے حوالے غازی عباس بھی اکبر دے حوالے لجپال قاسم پاک بھی اکبر دے حوالے عبداللہ بن حسن بھی اکبر دے حوالے ابو بکر بن حسن بھی اکبر دے حوالے عمر بن حسن بھی اکبر دے حوالے رائے خدا شباز قربان پہ تھی میرے کریم نبی دے غلاموں ویلا گزردہ گئے ٹائم گزردہ گئے نماز دا وقت قریب آئے میرے آقا حسین کربلا دی سرزمین دے ہوتے ٹردیاں اون خیمے دے وچ آئیں جتاں سیدہ زینب اللہ دا قرآن بیٹھی پڑھ دیئے این گھرانے قرآن دے نال کیویں محبت کی دیئے بھامیں جو اکبر کو رائے خدایج قربان کیتے والوی زبان دے ہوتے قرآن
بھاویں جو اصغر دی معصومیت قربان تھی گئی ہے ولوی زبان دے اتے قرآن دی تلاوت جاری ہے بھاویں جو غازی عباس چلا گئی ہے ولوی اللہ دا قرآن پیا پڑھی گئے میرے کریم حسین دا ذکر سنن والے ہو لجپال حسین او خیمے دے وچ گئی ہے جتھا ملکہ کونین بیٹھی ہے دردی حصہ دارے ہر راز دی مارا میں میرے کریم حسین دی پاک بھین اٹھی کے ویر دا استقبال کیتے لجپال حسین دیاں اکھاں چوں ہنجوں لڑ پئی میرے کریم حسین رومن لگے لجپال حسین دی بھین ہاتھ بل کے عرض کریں دیئے ادی ویر حسین اکبر دی یاد تا نہیں آئی لجپال حسین فرمایا میری بہن اکبر دی یاد نہیں آئی میں اکبر کو بھی اکبر دے حوالے کر چھوڑے اصغر دی یاد نہیں آئی میں اصغر کو بھی اکبر دے حوالے کر چھوڑے لجپال حسین دے غلاموں سیدہ زینب جڑے ویلے جملے بولے میرے کریم حسین پاک دی بارگاہ دے وچ علی اکبر دا بابا اکھاں چوں ہنجوں کھڑا وہیں دے سیدہ طیبہ طاہرہ ہاتھ بن کے عرض کری دیئے لجپال علی اکبر دا بابا اکبر دی یاد تا نہیں آئی میرے کریم حسین فرمایا نہیں اکبر دی یاد نہیں آئی وال اکھاں چوں ہنجوں کیوں پہلو دینا میرے کریم حسین فرمایا میری بہن تو جان دی مدینہ طیبہ دی سرزمین تو گھن کے 54 سال تیرے بھیرا دی زندگی تھی گئی ہے تیرے بھیرا دی زندگی دے وچ کوئی نماز جماعت تو قضا کوئی نہیں تھی جداں فجر دی نماز پڑھائی نہیں بچڑاں دی صفائی بھتریجاں دی صفائی بنی جاں دی صفائی 8 بھیرا صف دے وچ رلے کھڑے آن ہن کلا حسین کربلا دی سرزمین تے حسین دی نماز دا وقت قریب تھی گئی ہے لجپال سیدہ زینب نے ویر دے ہتھاں کو چومے ہتھاں کو چم کے سیدہ زینب دیئے میرا ویر آنا نے نبی علی پگ پاچا بابے علی علی تروار چاچا کربلا دے ٹبے دے کھڑ کے اذان سنا چا اذان سنا کے نماز دی تیاری چکر تیری جماعت دے وچ ملائکہ دی جماعت شریک نہ تھیوے میں گزارا دی دی نیا کے لجپال حسین فرمایا میری بہن تو ٹھیک آدھی تیرے ویر دا ہن آخری ٹائم میں کربلا دی سرزمین تے وجنے میرے آقا حسین تیاری کی تیے سیدہ زینب چادر چاری تیے امامہ چاری تے اے او امامہ جس امامہ نو میرے لجپال نبی نے غزوہ خندق دے ہوتے مولا علی کو دیتا کریم علی نے اے امامہ اپنے کول رکھا ہویا کربلا دی سرزمین دے ہوتے میرے آقا حسین او پگ پائیے لجپال سیدہ زینب باب علی علی تلوار چاری تیے کربلا دی سرزمین تے میرے آقا حسین تیاری کی تیے کیڑے رنگج حسین دی تیاری تھی ہر مستور دے خیمے دے وچ لجپال حسین ٹردے ٹردے پہنچنا ہر مستور کو وصیت کی تیے صبر جنہ دے پلے رب انہاں دے رلے جنہیں صبر دا دامن پکڑے جنہیں صبر دا پلو پکڑے وہ اتھا بھی کامیاب تھی گئے وہ اگا بھی کامیاب تھی گئے لجپال حسین دا ذکر سنن والے یو میرے کریم حسین ٹردیاں اون خیمے دے وچائن جتا سیدہ ام کلثوم اللہ دا قرآن بیٹھی پڑھ دی ویر اپنی بھیڑ کو ملن وستی آئے ویر اجازت کی دیئے بھیڑ دیاں اکھاں چوں ہنجوں لڑ پئیے بھیڑ رومن لگ گئی لجپال حسین دے ہتھاں کو چمے لجپال حسین دے ہاتھ چم کے آدیے ہاتھ چم کے ویر نمازی دا تے ایک عرض کی تی کلثوم میرا کوئی نہیں حصہ کربل وچ اولاد کنو محروم تے میں کو بی بی زینب تو ہے شرم آندی تے جائیں دیتے دو معصوم میرا شام تو ونجنا بہو کر سمجھی اے کربل دا مخدوم لجپال حسین بھیڑ کو ملن بھیڑ کے مل کے ول گھوڑے دے ہوتے چڑھن دا ارادہ کیتے میرے آقا حسین دی 4.25 سال دی معصوم سیدہ سکینہ ایویں چھوٹے چھوٹے ہاتھ بن کے بابے دی بارگاہ دے وچ آئی کھڑی ہے آدھیے بابا حسین
اکبر گئے تو واپس نہیں واللہ، اصغر گئے تو واپس نہیں واللہ، چاچا غازی دریائے فرات تے میرے ویر واسطے پانی گھنن گئے وہی واپس نہیں واللہ۔ لجپال حسین دی بیٹی میں بابے دے قدمہ کو نبی کھڑی ہے، بابا مہربانی فرماؤ میں تھوڑے سینے تے سمن والی ہوں، جے تک تھوڑے سینے تے نہ سما مینوں نیندر نہیں آندی، میں کو سکون نہیں آندا۔ میرے کریم حسین فرمایا بچڑی صبر جنہ دے پلے رب انہاں دے رلے۔ سیدہ سکینہ کو سیدہ زینب دے حوالے کیتے، خیام دے دروازے دے اتے آ گئے، کربلا دی سرزمین دی تیاری چکیتی ہے۔ اگے جدیں حسین گھوڑے تے سوار تھی ویا، گھوڑا ٹر پوندا ہائی، اگے جدیں آقا حسین گھوڑے تے سواری کریا، گھوڑا ٹر پوندا آئی۔ آج میرے کریم حسین گھوڑے تے سواری کیتی ہے، گھوڑا نہیں پیا ٹردا۔ لجپال حسین ایک دفعہ مہار چھکیے، گھوڑا نہیں ٹرا، وال دوجی دفعہ مہار چھکیے، گھوڑا نہیں ٹرا۔ میرے کریم حسین فرمایا گھوڑا دریائے فرات تے ونجے، حسین دی اجازت ہے، مکے دی سرزمین تے ونجنا چاہویں میں حسین اجازت دی نہیں، مدینہ طیبہ دی سرزمین تے ونجنا چاہویں حسین دی اجازت ہے۔ لیکن اج کیوں جیا کم پیا کرینے، اگے جدیں سوار تھی ماں ٹر پونداویں، اج کیوں نہیں پیا ٹردا۔ لجپال حسین دے غلاموں گھوڑے مالک دی بارگاہ وچ عرض کیتی ہے، اے میرا کریم اللہ، حضرت ابراہیم دے ہاتھ جو چھری کو زبان دیون والا ربا، میں کو بھی زبان دیویں آ، میں بھی اپنے مالک دے نال کوئی گال کرنی ہے۔ اللہ اپنی قدرت کاملہ دے نال گھوڑے کو زبان دیتی ہے، گھوڑا آقا حسین دی بارگاہ دے وچ جملے پیا بولین دے۔ لجپال حسین دی بارگاہ وچ عرض کھڑا کرین دے، آدھے آقا حسین اگے جدیں تہاڈے اُتے سوار تساں میرے اُتے تھی ہوا، میں ناز کریندا ہاں، میرے اُتے او سوارے جڑا نانے محمد دیاں زلفاں نوں سواری بنے دے، میرے اُتے او سوارے جڑا نانے محمد دی مورے نبوت تے سواری کرین دے۔ لیکن اج زندگی دے بڑے اوکھے موڑ دے اُتے آ گئی، میرے کریم حسین فرمایا گھوڑا کیڑے اوکھے موڑ تے آ گئی ہیں، وفا دی دنیا دا شہنشاہ جڑے ویلے تساں میرے اُتے سواری کیتی ہے، میں ٹرن دا ارادہ کرینا، تھوڑی 4.25 سال دی معصوم سکینہ، تھوڑی 4.25 سال دی معصوم سکینہ ایویں چھوٹے چھوٹے ہاتھ بن کے عرض کریں دیئے، ادھی مرتجز نہ ونجے، اکبر گئے تو واپس نہیں بلنا، اصغر گئے تو واپس نہیں واللہ، اونو محمد گئے تو واپس نہیں واللے۔ میرے کریم حسین میں پچھلے قدمہ دے اُتے ڈٹھے، سیدہ خیام دے اندرو چھوٹے چھوٹے ہاتھ بن کے عرض کھڑی کری دیئے، میرے کریم حسین گھوڑے تو تلے لتھن۔ لجپال حسین اپنی بیٹی پچھائے اپنے دامن چھپائے، میرے کریم نبی دے غلاموں ہر بیٹی اپنے پیو دے نال بڑی محبت کری دیئے، بڑا پیار کری دیئے۔ میں تا آدھارانا اینو دے غیور اشاکان حسین اللہ پتر ڈیوے تا ایک دھیوی اللہ کو لو منگی کر لو، تسا 112 سے بدھی کیوں منگو، میں آدھا میرا ویر پتر جائداداں دے وارث بن دے، دھی جدیں بن دیئے، منجی دی وارث بن دیئے، میت دی وارث بن دیئے۔ جملہ آدھارانا تے کو دھی تے پتر دا فرق دسا، تے دھی پیار وفادا ود آسی، ہکو خونن دوہیں وزن چکر، ایک انوی تے بیا وی آسی، تے ادو دھی کو سڈ ادو پتر کو سڈ، کتوں نہ تھی سی کتوں ہا آسی، سڈ آمر دوہیں سن گھن سن، پر پہلے سڈ تے دھی آسی۔ لجپال حسین دا ذکر سنن والے ہو، میرے کریم حسین سیدہ سکینہ اپنی پپی دے سیدہ سنب دے حوالے کیتے، میرے کریم حسین ٹر پین کربلا دی سرزمین دے اتے گئے۔ میرے لجپال حسین نے خطبہ دیتے، ظالموں پہچانو میں کونا، میں اوہ حسینہ جند وستے نانا خطبے چھوڑ دی دائی،
میں وہ حسین جندے واسطے نانا سجدے دراز کریندا ہائی میں وہ حسین جڑے ویلے رو پواں میرا لجپال نبی اپنی میری اماں کو آدائی بچڑی میرے حسین کو روون نہ دیتا کر جڑا حسین روندے میں محمد دا جگر روندے میں محمد دا دل رو پوندے میں وہ حسین کربلا دی سرزمین دوتے جلوہ گر رہا تسا میری آل دے گھرانے دے نال کربلا دی سرزمین دا میدان سرخ کیتے آؤ ہنوی آل رسول دی نوکری چکر لو ہنوی آل رسول دی خدمت چکر لو میں علی دا پترہ وعدہ کرینا قیامت علی دیہاڑ جنت دا ٹکٹ عطا کرے سا قیامت دی دیوار میدان قیامت تو بعد جنت دا ٹکٹ عطا کرے سا انہا ظالمہ دیاں اکھاں دے ہوتے حیاء دی پٹی بھی کوئی نہیں دولت دی پٹی بدی ہوئی ہے حکومتہ دے لالچ دے ویچ اقتدار دے لالچ دے ویچ پیسے دے لالچ دے ویچ انہا کہ حسین یا ہاتھ دے یا ول سار دے میرے لجپال حسین فرمایا لانتیو اگر ہاتھ دے وہاں مدینے کو نہ چھوڑا اگر ہاتھ دے وہاں نانے محمد دے مزار کو نہ چھوڑا اگر ہاتھ دے وہاں اماں سین دے مزار کو چھوڑ کے نہ آوا اگر ہاتھ دے وہاں مکہ دی سرزمین کو چھوڑ کے نہ آوا اگر ہاتھ دے وہاں میں اکبر کو رائے خدایج قربان نہ کر رہا میں اصغر کو رائے خدایج قربان نہ کر رہا میں اونو محمد دی جوڑی کو رائے خدایج قربان نہ کر رہا لجپال حسین دا ذکر سنن والے میرے کریم حسین جڑا کربلا دی سرزمین تے خطبہ دیتا ہے اے ظالم خاموش تھی گئے ہر ظالم خاموش تھی کہ تلواراں سیدھیاں کیتے ہیں تیر سیدھے کیتے ہیں میرے آقا حسین میدان کربلا دی سرزمین تے تلوار چلائی لجپال حسین ترائے کم ودا کریں دے تلواری چلیں دا ودے اپنے جسم تیری کڑ دا ودے گھوڑے دی مہاری نبی ودے لجپال حسین دے غلاموں کربلا دی سرزمین تے علی اکبر دے بابے دی تلوار دے نال جڑا منظر بنائے او پیش پیا کرینا میں تا آدھا رانا کل زم پر ذوق شجاعت دا تے جڑا اچھلیا تشت بلا وچ سب ناری تھی بے آس گئے ظلمات والے دریا وچ تے رک تیغاں دی پرواز گئی تے تسکین ملی صحرا وچ شالا نظر نہ لگی میڈا چن بچڑا خاتون آکھے بکیا وچ جنت البقی دے وچوں وڈی سونی آواز آئی ہے میرا بچڑا بڑی سونی تلوار پیا چلے گئے ایویں لگ دے اج فاتح خیبر بابا علی آیا ودے میرے آقا حسین تلوار چلائیے عمر ابن سعد پیا آدھے ہرمل کو جنہی اسائیں کم دولو جدھیں اسائیں گھر دے کولوں کامیابی گھی دیئے کوئی نہ کوئی مکر تو کم گھتے کوئی نہ کوئی خریب تو کم گھتے انہاں کیڑا مکر گھتے ایک لانتی کربلا دے ٹپے تے کھڑ کے اذان دیتی ہے میرے کریم حسین دے کنچ آواز پئیے لجپال حسین اپنی تلوار نیاں میں روک گھتی ہے میرے کریم حسین فرمایا لانتی ہو ہن تساں اپنا کم کرو حسین اپنا کم کریں دے تسا اپنا کام کرو حسین اپنا کام کریں دے میرا ویر کربلا دی سرزمین دے ہوتے میرے آقا حسین گھوڑے تو تلے لتھے میدان کربلا دے اندر سر سجدے چ رکھا نہیں تاریخ کربلا دا مطالعہ کر جڑے ویلے میرے آقا حسین سر سجدے چ رکھا ہے نا میرے لجپال حسین فرمایا کربلا دی سرزمین میں حسین تک حکم پیا دینا تھوڑی دیر واسطے جھکی تھی ون 70 قدم دی ویتھے بھین اپنے بھیرا دا آخری سجدہ دیکھنا ہے متا آخری سجدہ دیکھے بھین اے برداشت نہ کر سکے لجپال نبی دے علماء کربلا دی سرزمین تے میرے آقا حسین زمین کربلا کو حکم دیتا ہے کربلا دی سرزمینی میں تھوڑی اتنی جھکی تھی ہے جنہیں یہ جھکی تھی ہے نا سیدہ زینب کربلا دی سرزمین کو حکم دیتا ہے کربلا دی زمین اگر حسین دی رنگاں دے وچ علی دا خون ہے تو میری رنگاں سی علی دا خون ہے
اگر اون دو شہزادے دیتے تو میں بھی دو شہزادے رائے قربان کیتے اونو محمد کو بھی میں قربان کیتے اکبر کو 18 سال ہی میں پلی دی رہی ہوں اکبر دی بھی 18 سال میں تربیت کی تھی اگر ویر دے آنکھے تے جھکی تھی سکتی تو ول بھین دا حکم کربلا دی سرزمین تھوڑی جتنی اچھی تھی میں اپنے ویر دا آخری سجدہ دیکھ رہے میں دا میرا ویر میرے امام علی مقام امام حسین اکبر دی لاش چاہیے اے تو پوچھو اس پیو تو جڑا بابا زندگی دے اس مرلے دے وچ گزرا ہوئے جائیں جوان پتر دی لاش کو ڈٹھا ہوئے سرگودا والو خوشاب والو بکھر والو اللہ واسطے جڑا جوان پتر ٹر ونجے نا لوگ آدن بابے دی کمر ٹرٹ گئی ہے بابے دا زور ٹرٹ گئی ہے لیکن حسین تیری عظمت کو سلام ہے 18 سال دے مسئلہ دے بھی چاہ کے والوی مالک دی بارگاہ آدھا کھڑے مولا تو منگدا جل حسین ڈیندا جلے تیرے منگانے چ دیرے حسین دے دیمن دے وچ کوئی دیر نہیں کربلا دی سرزمین دے اوتے لجپال حسین سجدہ پہ کرینن 121 تیرن جسم وچ ایک روایت 34 تیرن ایک روایت 35 تیرن وہ جس جسم دے وچ 35 تیر ہوویں ساری دیوار اپنے رفقا دیاں لاشاں چاہ کے قیامت تک پہنچاوے جڑا نماز دا ٹائم تھی وے والوی حسین نماز قضا نہیں کیتی اور حسین اے جی نماز پڑھی ہے نا میں آدھا رہنا مزاج اوندی نماز وچے نہ سوز وچے نہ ساز وچے حسین دسیا رضا خدا دی نیاز وچے کہ ناز وچے سلام پھیرن تو بعد ناصر نماز تھی دی یہ سب دی پوری حسین سجدے چ سر کٹائے حسین اج بھی نماز وچے حسین اج بھی نماز پیا پڑھ دے کیوں جی نماز حسین پڑھیے اگر تو حسینی ہے ول تو بھی نماز دے نال پیار کیتا کر میرے حسین نماز واسطے مدینہ چھوڑے ذاتی اقتدار واسطے مدینہ نہیں چھوڑا لجپال حسین کربلا دی سرزمین تے سجدہ پہ کرینے بھین دے دی پہ جاگ دے پہ وے ایک دفعہ آگ چڑو واہ واہ حسین آباب دی وقار میرے کریم نبی دے غلاموں سنے نبی نل پیار کرن والے ہو لجپال حسین دی پاک بھین اپنے ویر دا آخری سجدہ ڈٹھے کیڑے رنگ دے وچ ڈٹھے شمر لائن نے آقا حسین دی گردن دے اتے خنجر لکھا ہوئے سیدہ زینب نے ڈٹھے جو ویر دی مقدس گردن دے اتے خنجر ہے میرے کریم حسین دی بھینا دیئے میرے ویر دی پاک شرافت دا تے کچھ کریں ہاشمر حیائے جتھاں ول ول تو پیا خنجر چلیں دیں اے رسول دی بوسا گائے تے اج ہوندا جنگ دا سہرا غازی تے تکو دیوے ہا سمجھائے تکو پتہ لگ ونجے ہا بھینی دے کیویں ہوں دے قتل بھرائے لجپال حسین کربلا دی سرزمین تے آخری سجدہ کیتے میرے کریم حسین کو مالک نے میراج کرائے نان مصطفی میراج کیتے 34 مرتبہ میراج تھیے 33 مرتبہ روحانی میراج تھیے ایک دفعہ جسمانی میراج تھیے لجپال نبی نو میراج لا مکانہ دے خاص حجرے دے وچ تھیے واہ حسین تیری عظمت کو زمانہ سلام پیا کریں دے لجپال حسین کو میراج کربلا دی سرزمین دے اتے تھیے نانے لا مکانہ دے خاص حجرے چ مالک دا دیدار کیتے حسین کربلا دی سرزمین دے اتے مالک دا دیدار کیتے شمر میرے لجپال حسین دی گردن دے خنجر پیا چلیں دے تاریخ کربلا دا مطالعہ کر کئی باری لانتی نے خنجر رکھے ایندہ ہاتھی کمبل لگویں دے خنجری کمبل لگویں دے میرے کریم حسین فرمایا لانتیا کیوں خنجر چلیں دیاں ہاتھ کمب دئی تے میرا کون ڈٹھئی گھبرا نہیں جائیں آمنہا او سم گئے ہیں موجود عباس بھرا نہیں تے ایک پتر بیمار سجاد ہی نہیں تے بیمار تے لڑن روا نہیں کر حوصلے نال شہید میں کو باہر آونا اون دی ماں نہیں
لجپال حسین فرمایا لانتیا نہ گھبرا جنہ آمنا ہائی او کربلا دی سرزمین دے اوتے سم گئے او رائے خدایچ قربان تھی گئے او نانے محمد دے دین تو قربان تھی گئے میرے کریم نبی دے غلاموں میرے آقا حسین اپنا سر تن تو جدا کروائے ایک مالک دا دیدار تھی ہے بیا سجدے دی حالت جو سر تن تو جدا تھی گئی ہے میرے کریم حسین دا ذکر سنن والے ہو جدہ سر تن تو جدا تھی گئی ہے اے تا پچھو اس بھیڑ تو جندہ جوان ویر ٹر ونجے اے تا پچھو اس بھیڑ تو جندہ جوان ویر سامنے پیا گسدہ ہوئے اون بھیڑ دی کیویں گزر دیئے اتوی ایک درد جملہ دیونا چاہنا اللہ اے درد نسبت قبول فرماوے اللہ حسین دا ذکر قبول فرماوے میں آدھارانا کوئی بھیڑ گوارا کر نہیں سکتی تے جڈا سن گھنے موت بھیرا دی کر ویرون ویرون آندی ہے ہووے جتنی منزل زیادی تے ایک بھین ڈٹھی وچ کربل دے تے جگو رہ گئی تانگ بھرا دی جڈا دینا میندہ ڈھل گیا ہائی تھئی آس ختم سیدہ دی لجپال حسین نے کربلا دی سرزمین تے قربانیاں دیتی ہیں میرے حسین دی قربانی دا مقصد کیڑے میرے حسین دی قربانی دا مشن کیڑے میرے حسین دو چیزاں دے نال بڑی محبت کیتی ہے میرے حسین قرآن دے نال ہی محبت کیتی ہے نماز دے نال ہی محبت کیتی ہے سارا تن تو جدائے ولوی اللہ دا قرآن بیٹھے پڑھ دے اکبر وی رائے خدایچ قربان آئی ولی خیام چو قرآن دی آواز آندی آئی سیدہ زینب اپنے دوئے شہزادے قربان کرائے والی خیام اچ اللہ دا قرآن پڑھ دی رہی میں دا میرا ویر میرا پڑھ نہیں سوکھے تیرا سن نہیں سوکھے میں بھی پڑھدا بیٹھا تو بھی سندا بیٹھے میں کو بھی ذوق دا میراج پیا تھین دے تے کو بھی ذوق دا میراج پیا تھین دے لیکن کدائی کربلا دی سرزمین دا تصور کر کے اکھاں کو بند کر کے کربلا دے منظر کو ڈٹھا کر میرے حسین نے کیا کچھ قربان کیتے دین محمدی تو میرے لجپال حسین کیا کچھ دیتے اکبر کو بھی اکبر دے حوالے اصغر کو بھی اکبر دے حوالے صرف رائے خدا دے اندر اسلام دی عزت واسطے میرے حسین قربانیاں دیتی ہیں میرا ویر حسین دے مشن کو سمجھ حسین دا مشن نماز ہے حسین دا مشن قرآن ہے حسین دا مشن اپنی زندگی نو حسین دی محبت گزار حسین دا مشن اپنی زندگی نو سرکار دی شریعت دے مطابق گزار جی میں میرے مصطفیٰ دا حکم ہے اویں اپنی زندگی گزار اگر زندگی حضور دی غلامی دے وچ گزرے اگر حسین دی محبت دے وچ زندگی گزرے ول اتھیں بیڑا پارے ول اگھیں بیڑا پارے کیونکہ میرے حضور دی حدیث ہے میرے حضور فرمایا حب اہل بیتی نافع فی سبعت احوالہم عظیمت میری آل دی محبت ست جھائیں دے اتے کم آسی جتھاں دنیا دی کوئی چیز کم نہ آسی میری آل دی محبت کم آسی صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ کیڑیاں ست جائیں میرے کریم نبی نے فرمایا اندل موت جڑے ویلے موت آسی میری آل دی محبت کم آسی اندل قبر قبر دے وچ بھی میری آل دی محبت کم آسی اندل حشر دے میدان دے وچ میری آل دی محبت کم آسی اندل میزان عدل دے بھی میری آل دی محبت کم آسی اندل صراط پل صراط دے بھی میری محبت آل دی کم آسی اندل کتاب ویلے میری آل دی محبت کم آسی اندل حساب ویلے میری آل دی محبت کم آسی ایمس دے جملہ پیا پڑھدا میں آدھارانا کائنات دے وچ کل صابرانا تے کلہم اقبال حسین کائنات دے وچ کل صابرانا تے کلہم اقبال حسین قرآن حسین دے نال ہی وی تے قرآن دے نال حسین تے ای کربل دی سرخ زمین اتے گتے گن مال حسین
اسلام تو پوچھ ودا اہدا بہو وڈا لجپال حسین اللہ حاضری قبول فرماوے کہ میں سفر کرنا ہے اللہ یہ چند جملے قبول فرماوے میری طبیعت قدر ناساز آئی اگر کوئی کمی کوتاہی ذکر حسین اللہ پاک قبول فرماوے وآخر دعوایا الحمد مصطفیٰ جان رحمت لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام جس نے حق کر بلا میں ادا کر دیا گھر کا گھر سب سپرد خدا کر دیا اپنے نانا کا وعدہ وفا کر دیا اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام یا الہی صدقہ آل رسول اور یہ سلام عاجزانہ ہو قبول دعا اسی دعا تو بعد وہ سارے دوست لنگر ضرور لے کے بنائے بھائی صلی اللہ سیدنا و مولانا محمد مبارک وسلم پروردگار عالم اجدہ سونا ذکر امام علی مقام کانفرنس اپنی بارگاہ مقدس وچ قبول فرما خصوصاً اینو شہر دے حضور اشاقان حسین انجمن فدیان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے سونا پروگرام سجائے نوجوانہ رل مل کے محنت کاوش کوشش انتظام کر کے خالصتاً امام علی مقام امام حسین دے نال وفا دے اظہار واسطے سونا پروگرام سجائے مولا اپنی بارگاہ وچ قبول فرما اس پروگرام دے صدقے جتنے دوست احباب قرب و جوار تو دور و نزدیک تو تشریف لے کے آئے مولا سب دی حاضری قبول فرما سب دی مال جان کاروبار رزق کی برکت عطا فرما سب نو دین دنیا دیاں عزتاں اور بھلائیاں عطا فرما ایمان دی سلامتی دی صحت عطا فرما اس نیک دن دی عزت و عظمت دا صدقہ نواب کربلا دی شہادت دا صدقہ میرے مولا اس محفل پاک کے جتنے بیمار ہیں سب نو شفائی کلی عطا فرما میرے مولا کریم اپنے محبوب دے صدقے میرے بھائی محمد فیصل نو نواب کربلا دے سجدے دے صدقے نیک حیاتی والا بچہ عطا فرما تمام بے اولاداں کو اولاد نرینہ عطا فرما کریم رب کرم نوازی فرما امام حسین دے اس مقدس سجدے دا واسطہ سانو 5 وقت با جماعت نماز ادا کرنے دی توفیق عطا فرما میرے مولا اس محفل جتنے دوست ہاتھ اٹھائی کھڑے خالصتاً لجپال امام دا ذکر سننے واسطے حاضر تھے جو بھی حاجتاں مراداں گھن کے ہیں مولا امام حسین دے ذکر دے صدقے انہاں دیاں حاجتاں پوریاں فرما انہاں دیاں مراداں پوریاں فرما جتنے دوست احباب لنگر شریف حصہ ملے ہیں جتنی بھی کاوش کوشش کر کے خصوصاً اینو شہر دے غیور نوجوان ملت اسلامیہ دا سرمایہ میرے مولا انہاں جواناں دی زندگی دی اندر برکتاں عطا فرما انہاں جواناں دی کاوش کوشش اپنی بارگاہ وچ قبول فرما کے میرے مولا ہر سال انہیں جوش و جذبے دے نال ذکر مصطفیٰ کرن دی بھی توفیق عطا فرما ذکر سید الشہداء کرن دی بھی توفیق عطا فرما مولا جو کچھ منگیا سے وہ بھی عطا فرما جو کچھ نئے منگ سنگے اس نیک دین دی عزت تے عظمت دا واسطہ بن منگے عطا فرما جتنے دوست فون دے اوتے محفلاں دے وچ دعاواں دیاں درخواستاں کر دین مولا میں اتنی دعاواں انہاں دیاں یاد نہ رکھدا تو یاد رکھن والی ذات ہے تو کریم ہے تو رحیم ہے مہربانی فرما اس نیک دین دا واسطہ انہاں سارا دیاں حاجتاں مراداں دعاواں اپنی بارگاہ وچ قبول فرما اللہم ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب وصلی اللہ تعالی علی حبیبہ محمد وآلہ وسلم